الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام
كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. رہن دو آج ٹھیک سے. واجب الاحترام سامعین محترم، اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء دونہ جہان دی سردار شفیع المذنبین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے. عزیز بھائیوں، دوستوں، بزرگوں اور انتہائی عزت، احترام اور وقار دے لائق اسلامی روحانی ماؤں بہنوں، رمضان المبارک اپنی پوری برکت اور اپنیاں پوریاں چیزاں جو مومنہ واسطے نے وہ لے کے ساڈے درمیان موجود ہیں، اور اسی بڑے خوش نصیب لوگ ہاں کہ جڑے اس عظیم الشان رمضان دے مہینے دے اندر سانس لے رہے ہیں، جی رہے ہیں. عزیز بھائیوں، اللہ تعالی ویسے بھی ہر انسان تے رحمتاں کردا ہے، اُدا بھلا کردا ہے، اُدے تے برکتاں نازل کردا ہے. اور اس چیز دا اندازہ تسی اپنے گناہاں تو لگا سکدے ہو کہ اسی روز مرہ کنے ہی ایسے گناہ کر جانے ہیں کہ جڑے ایک مومن اور مسلمان واسطے انتہائی کبھی نے اور انتہائی سنگین نے. لیکن ساڈا مالک سانو پھر بھی مہلت دے دیندا ہے، رحمت کر دیندا، کرم کر دیندا. اللہ تعالیٰ دیاں 12-11 مہینیاں دے اندر رحمتاں وہ ایک سیر تے نے. اس مہینے نو اللہ تعالیٰ نے سپیشل رکھیا ہے، اور اس مہینے تے اللہ تعالیٰ اپنے بندیاں تے رحمتاں بھی سپیشل کر دیں. اللہ تعالیٰ انہاں تے احسان بھی عظیم کر دیں. لیکن بڑا بدبخت انسان، بڑا اس زمین دا برا انسان ہے کہ جڑا اس مہینے تو فائدہ نہیں اٹھاؤندا، ایدیاں برکات اور اس مہینے دے انعامات نو وہ سمیٹدا نہیں. وہ انتہائی کبھی انسان ہے. محترم بھائیوں، اللہ تعالیٰ نے اس عظیم الشان مہینے نو اسلام دا ایک اہم رکن بنا دیتا ہے. مشہور حدیث ہے، رسول اللہ نے فرمایا اسلام ایک عمارت دی طرح ہے، اسلام ایک بلڈنگ دی طرح ہے. اسلام دی جڑی عمارت ہے وہ 5 چیزاں تے کھڑی ہے. بنی الاسلام ولا 5 شہادت اللہ الہ الا اللہ، اس چیز دی گواہی دینا کہ اللہ تو علاوہ معبود برحق کوئی نہیں، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے نے اور اللہ دے رسول نے، اس چیز دی گواہی دینا. وَإِقَامِ الصَّلَاةِ، نماز نو پڑھنا، وَإِيتَاءِ الزَّكَاةِ، اور زکوٰۃ نو ادا کرنا، وَصَوْمِ رمضان، اور رمضان دے روزے رکھنا. اسلام دے بنیادی ارکانہ دے اندروں روزہ ایک بنیادی رکن ہے. جڑا بندہ روزے دا منکر ہے اس بندے دا اسلام دے نال کوئی تعلق ہی نہیں، کیونکہ ارکان اگر رہ جائے تے فرض کرو نماز دے اندر جڑے رکن نے، سجدہ نماز دا رکن ہے، رکوع نماز دا رکن ہے، آخری تشہد نماز دا رکن ہے. اگر انہاں دے وچوں کوئی چیز رہ جائے گی، فرض کرو بندے نے پوری رکعت پڑھی ہے تے سجدہ ایک کر کے اٹھ پیا، ان دی پوری رکعت ہی نہیں ہونی، وہ پوری
رکعت ہی نہیں ہونی، کیونکہ سجدہ نماز دا رکن ہے۔ اس طرح اسلام دے بھی رکن نے، اور نہ رکنا دے اندر روزہ اسلام دا رکن ہے۔ جڑا بندہ جان بوجھ کے مسافر بھی نہیں، اور بیمار بھی نہیں، اور ایسی عورت بھی نہیں جدا تعلق ماہواری دے نالے، تو جان بوجھ کے روزہ چھڑ دے، گویا اس بندے دے اسلام دے نال کوئی تعلق نہیں، انہیں اسلام میں مذاق سمجھے۔ تو میرے محترم بھائیو، اللہ تعالیٰ دے حضور دعا ہے کہ اللہ تعالیٰ ساڑھے جننے بھی روزے گزر گئے نے، انہاں دے اندر جو ایسا عبادات کیتیاں نے، قیام کیتے نے، نوافل پڑھے نے، صدقات و خیرات کیتے نے، اللہ انہوں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ عزیز بھائیو، دنیا تے اسی رہنے اور اسی کئی کاروبار کرنے، کئی کام کرنے، اور ہر کام دا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے۔ تسی کاروبار کر دے اور اس کاروبار کا بھی مقصد ہے کہ مینوں اللہ رزق حلال دے دے، اور رزق حلال دے نال میں اپنی جائز خواہشاں نو پوریاں کر لاں۔ اسی تسی سارے مسجد کے اندر آئے ہو، اور اور دا ایک مقصد ہے، جڑا بے مقصد ہے انہوں اللہ تعالیٰ نے اجر کوئی نہیں دینا۔ مسجد کے اندر اور دا مقصد ہے کہ ساڈے تے اللہ کی ذات راضی ہو جائے۔ جو بھی انسان کام کرتا ہوگا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے، اور روزے کا بھی ایک مقصد ہے۔ اللہ فرماتے ہیں ایسا پہلے لوگوں تے بھی روزے فرض کر کیتے سن، یہ اللہ تسلی واسطے دس رہے ہیں، اور تہاڈے تے بھی فرض کیتے۔ کہ اللہ فرماتے ہیں میرا مقصد ہے لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تسی پرہیزگار بن جاؤ، تہاڈے دلان دے اندر میرا ڈر اور میرا روب اور میرا خوف پیدا ہو جائے۔ اللہ نے یہ نہیں کیا کہ روزے رکھو جی میں پہلے قوماں نے رکھے سن تو میں جنت دیا گا، جنت دی گل نہیں کی تھی، بلکہ کیا ہے میں فرض تاں کیتے نے کہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ اگر ایس رمضان پچھلے رمضان تو دلان دے اندر اللہ دا ڈر نہیں پیدا ہویا، اللہ دا خوف پیدا نہیں ہویا، تو ایس رمضان کوشش کر لو تقوی اختیار کرن دی، ایس رمضان کوشش کر لو۔ رمضان دا مقصد بھی تقوی ہے۔ ایک بندہ 100 سال تو روزے رکھ لیا، 100 سال تو اور مسلسل رکھ رہا ہے، لیکن وہ 100 سالہ دے روزیاں نے اس بندے دے دل دے وچ رب دا ڈر پیدا نہیں کیتا، اس بندے دے روزے کوئی نہیں، وہ مقصد تے پورا نہیں اترے۔ انہیں ایک عادت کیتی، اور عادت جڑی ہے وہ اسلام دے اندر کوئی اتنی معقول چیز نہیں۔ اسلام دے اندر اصل چیز ہے اللہ تعالیٰ دی خوشنودی، اللہ دی رضا، اللہ تعالیٰ دی رحمت اصل۔ بعض بندے نماز بھی پڑھتے ہیں، انہوں دی عادت، انہوں دا ایک مزاج بن گیا کہ اذان تو بعد شکر سٹنا مسیتے جانا، عادت بن گئی، اور انہوں دے دل دے اندر یہ چیز نہیں کہ میں کتنی بڑی ذات کے سامنے جا رہے ہیں، کتنے بڑے مالک کے دربار کے اندر میری حاضری، یہ چیز نہیں تھی کہ عادت ہے۔ تو اس واسطے جڑا بندہ عادتاً روزے رکھ رہا وہ کئی زیادہ تو رکھ رہا، وہ اپنے آپ کو چیک کرے کیا روزیاں دا نکھار میرے اندر پیدا ہوا کہ نہیں ہوا۔ رمضان کا مقصد ہے تقوی۔ اگر اینے 100 سالہ تو روزے رکھن دے باوجود میرے دل کے اندر تقوی پیدا نہیں ہوا تو انہاں روزیاں دا مینوں اللہ دے ہاں اجر نہیں ملنا۔ اس واسطے اللہ نے فرمایا کہ جنہی جنت ہے نا اعدت للمتقین، وہ میں پرہیزگاراں واسطے رکھیے، وہ جنتیاں واسطے رکھیے، وہ ایسے لوگ جنہ جنت کی خواہش رکھ کے اللہ تعالیٰ کا خوف دل وچ رکھ کے دنیا تے اعمال کیتے انہاں واسطے جنت۔ ایتھے کسے بندے نے رشتہ کرنا ہوئے اس منڈے کے بارے بڑی چھان بین کرتا ہے، نشئی تے نہیں، اے پنگی تے نہیں، ایدہ تعلق کدے ایسے لڑکیاں دے نال تے نہیں کہ جنہ دا معاشرے دے اندر کوئی کردار اور کریکٹر نہیں۔ لڑکی دے بارے میں چھان بین کرتے ہیں کہ کدے دے ناجائز تعلقات تے نہیں، سارا کچھ دیتے ہیں۔ کیوں؟ ایک رشتہ کرنا ہے، ایک بیٹی دینی ہے یا ایک بیٹے دا کرنا ہے رشتہ، اور بندہ اتنی
छान बीन बाल की खाल उतारते हैं, लेकिन जिस रब ने 70-72 होरा देनिया ने उन्हें बगैर वेखी दे देनिया, उन्हें कोई छानबीन नहीं करनी, उन्हें तुहाडे दिलां दी कफियत और तुहाडे दिलां दी खशियत और तुहाडे दिलां दी लिल्लाहियत नहीं चेक करनी। अल्लाह ने सब कुछ देखना है। दुआ करो अल्लाह ने जो सानू आजमाए और उस आजमाइश के इम्तिहान के अंदर अल्लाह सानू पास फरमा दे, बस ये दुआ करो। अमाल साडे उजदे नहीं, जिस तरह के अमाल होने चाहिए और जो अमाल का असल मकसद और मकबा और महवर है उस तरह के साडे अमाल नहीं। ये अल्लाह की रहमत होनी है जिसकी वजह तो सा बख्शिया जाना। तो मुहतरम भाइयों, रमजान का असल मकसद तकवा है। जिस बंदे के दिल के अंदर डर आ गया ना, कोई गुनाह कर दिया कि यार मैनू आसमान का रब वेख रहा, मैं अल्लाह की निगाह तो ओझल नहीं, मैं अल्लाह तो लुकिया या छुपिया नहीं, फहुवा मुत्तक़ियुन, वो बंदा तकवी वाला है, परहेजगार है। और जिस बंदे के दिल के अंदर ये चीज पैदा नहीं है, रोजे भावे कई साल तो रखते हैं और गुनाह करने लगे वो खटका नहीं होता, दिल के अंदर खटका नहीं होता, वो बंदा समझे कि मेरे दिल के अंदर तकवा नहीं। नवास बिन समान रज़ियल्लाहु ताला अन्हु फरमाते ने, सुनिया नेकी और गुनाह क्या है? फरमाया अल बिर्रु हुस्नुल खुलुक, नेकी अच्छा अखलाक है, अच्छा किरदार है, अच्छा करैक्टर। जरा बंदा तुहानू मिले और वो अच्छे तरीके से ना मिलो, वो इतनी समझे कि मेरा ही है सब कुछ। तो फरमाया सोनिया गुनाह की, फरमाया मा हाका फी सदरी का, गुनाह होए कर लगिया तेरे दिल के अंदर खटका पैदा हो, तेरा दिल कवे कोई चीज ठीक नहीं, तेरा दिल कवे और तेरे जिस्म के अज़ा कवन कि ये चीज ठीक नहीं, रिश्वत फड़न लगे तेरे हाथ कह कि जो पैसे ले रहे हैं ये पैसे ठीक नहीं। अल्लाह और रसूल ने मना फरमाया, मसीतियों जान लग्या किसी की जुत्ती पहने और तेरे कदम तेन कह कि अल्लाह का बंदे है तेरी जुत्ती नहीं, तेरे कदम नहीं तेन दसते, तेरे हाथ भी तू बुराई देख रहा है, तेरी अखा भी तेन खबरदार कर दिया ने। लेकिन इसके बावजूद असि इन्हां चीज़ां नूं दबा के बुराइयां कर जाने, सब कुछ कर जाने। ये नहीं, साडे दिलां दे अंदर तकवा नहीं, जो अल्लाह की मंशा है, जो अल्लाह का मकसद है, जो अल्लाह तेरी और मेरे को चाहता वो चीज मौजूद नहीं। और तकवे की नेमत बहुत बड़ी नेमत है जिदे तो असीं मारूम हां। मुत्तकी बंदा कुरान सुने वो तर्जा नहीं देता कि फलाने की तरज बड़ी आला, फलाने का अंदाज़े गुफ्तगू सुभान अल्लाह। वो जदों वइज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना, कि जदों परहेजगारां दे सामने अल्लाह और उहदे रसूल का नाम लिया जाता है, कुरान पढ़िया जाता है, उन्हां दे ईमान दे अंदर इजाफा होता है, उनका ईमान मजीद बढ़ता है। अल्लाहु अकबर। अल्लाह आज के खुतबा जुमातुल मुबारक के अंदर मैं दसांगा कि तकवा इख्तियार करो, तकवा कितनी बड़ी नेमत है। और नाल कि रमजान सानू की दसना चाहता है, रमजान साडी कैसी तरबियत करता है। और ये तरबियत मैं 5 लफ्ज़ां तो दसांगा, वो 5 लफ्ज़ भी रमजान दे ने, 5 लफ्ज़ भी रमजान दे ने। रा है, मीम है, ज़ाद है, अलीफ है, नून है, कि 5 लफ्ज़ रमजान दे। वैसे तो रमजान साडी उंज भी तरबियत करता है, लेकिन रमजान इसम बा मुसम्मा ऐसा लफ्ज़ है कि जिंदा एक एक हरफ तेरी और मेरी तरबियत करता है। मेरी और तुसाद पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका दे सीनाए पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान इस बात दा ऐलान कर रहा है। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियाम कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। अल्लाह
अकबर अल्लाह अल्लाह फरमाते ने ईमान वालियो असा तुहाडे ते रमजान दा महीना फर्ज कीता है दिन दे अंदर और रात दी नमाज असा तुहाडे ते नफल बनाईए अल्लाह अकबर अल्लाह कायनात दे लोगो अल्लाह फरमाते ने फर्ज करन दा मकसद क्या है लअल्लकुम तत्तकून ताकि तुसी मुत्तकी बन जाओ तुसी परहेजगार बन जाओ तुहाडे दिलां दे अंदर मेरा डर आ जाए तुहाडे दिलां दे अंदर मेरा खौफ आ जाए गुनाह कर जांदे हो जिदी जमीन ते रहंदे हो ओदा ख्याल नहीं करदे बुराइयां करदे हो जमीन दे सीने ते करके चलदे फिरदे हो तुहानू पता ही नहीं लगदा कि आसमान दा रब सारे सिस्टम दा मालिक है सारे सिस्टम नु कंट्रोल करने वाला है अल्लाह अकबर अल्लाह कायनात दे लोगो अल्लाह फरमाते ने मुत्तकी बन जाओ मुत्तकी बंदे वास्ते ही जन्नत है मुत्तकी वास्ते ही हूरा ने मुत्तकी वास्ते ही कबूलियत दे अल्लाह ने म्यार रखे ने अल्लाह अकबर अल्लाह कायनात दे लोगो फरमाया या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा हक्का तुकातिही वला तमूतुन्ना इल्ला वअंतुम मुस्लिमून फरमाया ऐ मेरे बंदे ओज डर जिवें डरन दा हक है ओज खौफ मेरे कोल खा जिवें खौफ खान दा हक है जिवें मेरे कोल डरन दा हक है जे डर अल्लाह अकबर अल्लाह लेकिन अज किन्ने ही मुसलमान ने जिन्हां दे दिलां दे अंदर अल्लाह दा डर कोई नहीं अल्लाह दा रौब कोई नहीं अल्लाह दी खशियत कोई नहीं लगे फिरदे ने लोकां दे सामने बेरोज़े दी हालत दे अंदर लगे फिरदे ने लोकां दे सामने खांदे पींदे हया भी नहीं करदे शर्म भी नहीं करदे अल्लाह अकबर अल्लाह कायनात दे लोगो इन्हां कोल पूछो ना क्यों नहीं डरदे अल्लाह कोलो केड़े तूफान दे मुंतज़िर हो केड़े अल्लाह दे अज़ाब दी उड़ीकां विच हो केड़े अल्लाह ताला दे इबरतनाक अज़ाब दे इंतजार दे अंदर बैठे हो नमाज पढ़न नहीं आउंदे केड़े इंतजार दे अंदर हो वीर जी जदों अल्लाह दा हुक्म अल्लाह दा अज़ाब अल्लाह दी तरफों जनाब अली गुस्सा और गज़ब आ जाना है फिर अल्लाह ताला ने एक लम्हे दी भी मोहलत नहीं देनी एक सेकंड दा भी टाइम नहीं देना एक लम्हे वास्ते भी अल्लाह ताला ने तुहानू छुट्टी नहीं देनी आज ही वक्त आज ही टाइम है आओ रब दे दर ते सर नो झुका पीछे कम नहीं होनी तेरी इल्तिजा आहुन रब दे दर ते ए बंगले जमीना ते गड्डियां ना हो सर ते जेबा कफन नाल लगियां ना हो सर तेरे बैंक बैलेंस न कैसन वफा पीछे कम नहीं होनी तेरी इल्तिजा आहुन रब दे दर ते होने वेला होने टाइम होने वक्त अल्लाह नु आके मना अपने गुनाहां दियां पंडा रब दे सामने रख और कह अल्लाह मैं पूरा साल बगावतां विच लगाया हां अल्लाह मैं पूरा साल गुनाहां दे विच गुजारा अल्लाह मैनू अपनी रहमत दे नाल माफ फरमा दे अल्लाह मेरे ते रहमत कर दे अल्लाह अकबर अल्लाह कायनात दे लोगो अल्लाह दे सामने रोन वाला बंदा अल्लाह नु बड़ा प्यारा लगदा है अल्लाह नु बड़ा चंगा लगदा है अल्लाह अकबर अल्लाह तकवा दा नाम है कि जदों बंदा रब दे सामने खड़ा होवे ओदियां अखां दे अंदर नमी उतर आए ओदियां अखां दे विच
رب دے ڈر دی وجہ تو لالگی پیدا ہو جائے۔ اللہ اکبر اللہ۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ایک دن فجر دی نماز پڑھا رہے، معروف واقعہ ہے۔ اللہ اللہ پڑھا دیا سورہ الطور کی تلاوت کر رہے تے جدوں پہنچے نا ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع، تو سیدنا حضرت عمر دی اکھاں ڈل پئیاں، اکھاں دے وچوں آنسو نکل آئے۔ بار بار اس آیت نو پڑھتے جاندے نے تے سیدنا عمر روندے جاندے نے۔ سیدنا عمر دی اکھاں جناب علی آنسو برسا رہی نے، آنسو جناب علی بکا دے اندر تے بکا ہچکیاں دے اندر، ہچکیاں سسکیاں دے اندر۔ اللہ اکبر اللہ بدل گئیاں۔ سیدنا حضرت عمر اینا روئے نے اللہ دے سامنے مصلی رسول دے کہ عمر جیسا بہادر بندہ، عمر جیسا جرید جرت مند بندہ، عمر جیسا عظیم بندہ رو رو کے مصلی رسول تے گر گئے۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابی اگے بڑھیا نماز مکمل کرائی، حضرت عمر نو اٹھا کے پہنچایا گیا انہاں دے گھر دے اندر۔ حضرت عمر اتنا بیمار ہو گئے نے اس ایک آیت دی وجہ نال، اللہ دے خوف دی وجہ نال کہ ان عذاب ربک لواقع، تیرے رب دا عذاب ہونے والا ہے، تیرے رب دا جناب علی حکم ہونے والا ہے۔ اللہ اکبر اللہ۔ ان حضرت عمر جناب علی بیمار ہوئے نے، صحابہ عمر دا پتہ لین واسطے جاندے نے کہ پتہ نہیں عمر زندہ بھی رہیں گے یا عمر دنیا چھڑ جان گے۔ قرآن مجید دی ایک آیت تقوی کا معیار اس طرح دا ہونا چاہیے کہ ایک آیت نے عمر کو اتنا رلایا۔ اسی سن 47 تو پہلا آج تک اسی پورا قرآن پیچھے کھڑے ہو کے سن جانے، کدی ساڈی اکھیں چوں سنیا ہے، کدی ساڈے دل دے اندر اللہ کا ڈر پیدا نہیں ہوئے۔ سوچو یہ گلاں اتوں گزارن والیاں نہیں، یہ گلاں نو دل دے اندر جگہ دینی ہے۔ سیدنا حضرت عبداللہ بن رواحہ جلیل القدر صحابی، سپاہ سالار رسول اللہ دے صحابہ دے سپاہ سالار عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ موتا دے رسول اللہ نے بھیجیا تو جو جان لگی عبداللہ بن رواحہ دی اکھاں وچوں آنسو آ گئے۔ صحابہ فرماتے ہیں عبداللہ موت تو ڈر گیا؟ فرمایا نہیں، موت تو نہیں ڈریا، موت پہ آنی ہے، تندرست ہوتا، توانا ہوتا، بیمار ہوتا، مسافر ہو، مقیم ہو، موت ہونی ہے۔ تو عبداللہ رونے کی وجہ کیا ہے؟ کیا میں قرآن کے اندر پڑھا ہے کہ ہر بندہ جہنم دے وچوں لنگ کے جائے گا، جہنم کے اندر ہر بندہ جناب علی ایک دفعہ ٹھہرے گا پھر جائے گا، کیونکہ پرسلات اللہ نے بنائے جہنم دے ہوتے ہیں۔ ہر بندے نے، وہ نبی ہوئے، ولی ہوئے، پاپی ہوئے، صحابی جو بھی ہے، وہ جہنم تو گزر کے، اور پرسلات اس طرح ہے، اور جہنم دے وچوں گزر کے پھر جنت دے اندر جائے۔ کیا قرآن دے اللہ فرماتے ہیں کہ ہر بندہ وارد ہوئے گا؟ میں رننا کام ہاں کیونکہ وارد ہونا تے معلوم ہے، اللہ نے 10 دیتا ہے، پتہ چل گیا، رو میں کہا رہا کہ پتہ نہیں واپس بھی اللہ کٹے گا یا نہیں کٹے گا، میں اس وجہ تو رو رہا ہوں۔ صحابہ دا یہ عالم سی ہونا دے تقوی دا معیار، ہونا دے دلان دے اندر اللہ دی للہیت اور خشیت اس حد تک سی۔ اللہ اکبر اللہ۔ کائنات دے لوگو، رمضان دا مقصد ہے اللہ دا ڈر پیدا کرو، اللہ دا خوف اپنے دلان دے اندر پیدا کرو۔ اللہ اکبر اللہ۔ ویر جی آج جی حالے کچھ نہیں گیا، حالے کچھ نہیں جناب علی گویچا، آج بھی اپنے دل دے اندر اللہ دے تقوی نو جگہ دے، اللہ دے خوف نو جناب علی اپنے دل دے اندر جگہ دے۔ اللہ اکبر اللہ۔
कायनात दे लोगो रमजान दा पूरा महीना ही बा मकसद है। रमजान दा एक एक लम्हा तेरे मेरे वास्ते सबक दा बायस है, तेरे मेरे वास्ते जनाब अली हिदायत दा मंबा है। अल्लाह अकबर अल्लाह। लफ्ज़ रमजान भी बड़ियां जनाबे अपने अंदर बड़े असबाक रखदा है। अल्लाह अल्लाह लफ्ज़ रमजान जनाबे एक जुमला 5 लफ्ज़ां दे नाल 5 हरफां दे नाल बनया है। सब तो पहला दा लफ्ज़ रा जड़ा ना ये सानू की सबक देंदा है, ये रा सानू की दसदा है। अल्लाह अकबर अल्लाह राय दसदा है कि रहमान दा शुक्रिया अदा करो जिन्हें तुहानू रमजान अता फरमाया है, जिन्हें तुहानू नेकियां दा मौसम बहार अता फरमाया है। अल्लाह अकबर अल्लाह केड़ा रहमान जनाब अली साडे दिलां नू धड़कना देन वाला रहमान। कौन रहमान? साडियां अखां नू बसारत देन वाला रहमान। कौन रहमान? साडे कन्नां नू सुनवाई देन वाला रहमान। कौन रहमान? साडे कदमां नू चलन दी ताकत देने वाला रहमान। साडे हत्थां नू पकड़न दियां कुवतां देने वाला रहमान। साडी जुबान नू कुवत गुयाई देने वाला रहमान। कौन रहमान? शब्द चारे तो मज्जां दे थना दे अंदरों सफेद दूध पैदा करने वाला रहमान। कौन रहमान? तितली दे परा ते पेंटिंग करने वाला रहमान। कौन रहमान के जनाब अली हाथी नो कुव्वत ताकत देने वाला रहमान। कौन रहमान? जनाब अली बुलबुल नु तराने सिखाने वाला रहमान। कौन रहमान? मोर नु फखर वाला जानवर बनाने वाला रहमान। अल्लाहु अकबर अल्लाह। कौन रहमान? जनाब अली खारिया पानियां तो मिठे फल पैदा करने वाला रहमान। अल्लाहु अकबर अल्लाह। वीर जी ये रहमान दियां गल्लां कर दे जाइए करते जाइए नेमताए निया ने किला जनाब अली बंदा उन्होंने गिन नहीं सकता, बंदा उन्होंने शुमार नहीं कर सकता। अल्लाह अकबर अल्लाह। जमीना बनाने वाली जात अल्लाह दिए, आसमान बनाने वाली जात अल्लाह दिए। उस रहमान दा शुक्रिया अदा करो। ये राह सानू सबक देंदा है, ये राह साडी तरबियत करदा है। राह दूसरे नंबर ते साडी तरबियत करदा है कि रोजे दा एहतराम करो, रोजे का लिहाज करो। अल्लाह अकबर अल्लाह। कायनात दे लोगो रोजे का एहतराम है कि जिन्हें रोजा रखिया गुनाहां तो बचिया रहे। जिन्हें रोजा रखिया वो अपनी अखां नू संभाल लवे। जिन्हें रोजा रखिया है वो अपने कन्नां नू कंट्रोल दे अंदर रखे। जिन्हें जनाब अली रोजा रखिया है वो अपने कदमां नू बुराई दी तरफ जान तो रोके रखे। अल्लाह अकबर अल्लाह। ये रोजे का एहतराम है ते जड़ा बंदा नहीं करदा अल्लाह फरमाते ने फलैसा लिल्लाहि हाजतुन अय्यदा तामौ व शराबहु। अल्लाह नु कोई लोड़ नहीं उदे भुखिया प्यासिया रहन दी। अल्लाह नु कोई जरूरत नहीं। मेरे नबी अलैहिस्सलाम ने फरमाया ऐ मेरे सहाबा क़यामत वाले दिन किन्ने ऐसे रोजेदार होंगे जिन्हां नु क़यामत वाले दिन सिर्फ भूख ते प्यास ही बचेगी। अल्लाह उन्हें कोई अजर नहीं अता फरमाएंगे। अल्लाह अकबर अल्लाह। वीर जी रोजे दा अदब है कि रोजे के अंदर बंदा गुनाह तो बचिया रहे। अल्लाह अकबर। लो खाली रोजे का अदब नहीं करना बल्कि रात साडी तरबियत करता है कि रोजेदार का भी एहतराम करना है। साडे आए चीज नहीं है। जिन्ना रोजा नहीं रखिया वो शरेआम फटिया ते बैठ के जालिम सीटा पीती होदे नसवार खाते होंदे खाने दी चीज़ां तनावुल फरमा रहे। अदब है कि रोजेदार का भी एहतराम किया जाए। वरना रोजा एडी कच्ची चीज नहीं कि तुहाडे लोग खांदे रोजेदार वेखी और लिपट जाए परेशान हो जाए। रोजा एडी कच्ची इबादत नहीं। लेकिन फिर भी जिन्ना रोजा नहीं रखिया उन्होंने चाहिए कि रोजेदार का एहतराम करें, रोजेदार का ख्याल करें। मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह बल्कि मौलाना इसहाक पट्टी रहमतुल्लाह ताला अलैह बुजुर्ग आलिम दीन फौत हो गए। फरमाते ने जदों असी हिंदुस्तान के अंदर साना ते मैं एक दफ्तर के अंदर काम करता सा। रमजान का महीना सी ते साडे नाल एक सिख भी काम करता सी।
تو فرماتے نے سکھ دا گھروں کھانا آیا تو کھانا لے کے نا کافی دور چلا گیا، اس دفتر تو کافی دور چلا گیا اور اتنے بہ کے کھانا کھا کے واپس آیا تو مولانا فرماتے نے میں تو کوئی سوال کیتا کہ رمضان دا مہینہ ساڈے تے فرض ہے تے تواڈے تے تسی مسلمان ہی نہیں تے روزے فرض ہی نہیں اور نہ مطلب اینی آؤ بھگت تے تو اپنا کھانا لے کے اینی دور کیوں چلا گیا، پھر تے نہیں کھا سکتے سا، کوئی ساڈا دل تے نہیں سے خراب ہونا۔ تے فرماتے نے وہ سکھ نے مینوں بڑا پیارا جواب دیتا، وہ کہندا ہے مولانا صاحب ساڈے مذہب کے اندر روزہ نہیں لیکن ساڈے مذہب کے اندر روزے دار دا ادب ضرور ہے، روزے دار دا احترام ضرور ہے۔ ساڈے مسلماناں دے اندر یہ بھی چیز نہیں ہے، اسی کبھی خیال نہیں کیتا بلکہ شریعام کھا رہے ہیں اور جناب نہ رب تو ڈرنے نہ روزے داراں دا ادب کرنے۔ رمضان دا جڑا راہ ہے نا وہ ساری تربیت کرتا ہے، جتھے روزے دا ادب کرنا روزے دار دا بھی احترام کرنا، روزے دار دے نال جھگڑا نہ کرو، الجھو نہ، اور روزے دار جنہیں روزہ رکھیا وہ دوسرے روزے داراں دا بھی احترام کرے۔ بعض بندیاں نے روزہ رکھیا ہوتا ہے اور گھر کے اندر انہوں نے سوتیاں پہ جگا کوئی نہیں سکتا، بچے خاموشی کے اندر ابو نے روزہ رکھیا اور ابو جناب اسپیشل کہندا ہے جدی میں آواز سن لی میں انج کر دیاں گا اور کر دیاں گا، بھائی روزہ اس طرح دی تربیت نہیں کرتا۔ روزہ کہندا کہ روزے دا ادب کرو، روزے دار دا بھی ادب کرو، انہاں چیزاں نو پیدا کرو۔ رمضان دا راہ ساری تربیت کردا ہے جی، یہ چیزاں نہیں تو پھر اگر ادب بھی سیکھیا تے اسا 50-60 سال کی زندگی دے اندر سیکھیا کیا ہے؟ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو روزے دار یہ ساریاں چیزاں دا ادب راہ لفظ راہ ساڈی کردا ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو اگے لفظ آ گیا میم دا کی مطلب ہے؟ میم ساڈی تربیت کردا ہے کہ رمضان دا مہینہ بلکہ پورا سال ہی مسجداں نو آباد کرن دا مہینہ ہے۔ میم تو مسجد یعنی مسجداں نو آباد کرن دا مہینہ ہے۔ زور مسجد دے اندر، اثر، مغرب، عشاء، تراویح، فجر دی نماز ساریاں مسجد دے اندر ادا کرو۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو اسلام دے 80% کام جڑے نے نا 80% تعلیمات انہاں دا تعلق مسجد دے نال ہے۔ اللہ اکبر، اللہ نمازاں پڑھنیاں نے وہ بھی مسجد دے اندر، کوئی فوت کی ہوگی ہے جناد کا نہیں، جنازہ بھی مسجد دے اندر، اعتکاف بیٹھنا وہ بھی مسجد دے اندر، نماز تراویح ادا کرنی ہے وہ بھی مسجد دے اندر، نکاح کرنا ہے اسلامی طریقہ وہ بھی مسجد دے اندر۔ اسلام دیاں 80% عبادات نے جنہاں دا تعلق اللہ دے گھر دے نال مسجد دے نال ہے۔ اے جڑا رمضان دا مہینہ ہے نا اے مسجداں نو آباد کرن دا مہینہ ہے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگو اسلام دے اندر بڑی اہمیت ہے مسجد دی، بڑی جناب علی شان ہے مسجد دی۔ انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر، فرمایا مسجداں بناندے ہو نے جنہاں دا اللہ تے ایمان ہے تے آخرت دے دن تے ایمان ہے۔ اللہ اکبر، اللہ میرے نبی نے جدوں جناب علی مکہ چھڑے نا تے اللہ دے نبی چل دیاں قبا مقام تے آئے نے، اتھے مسجد قبا دی جناب علی میرے نبی نے بنیاد رکھی۔ سب تو پہلا جڑی اسلام دی مسجد بنی ہے مسجد قبا ہے، میرے نبی نے جناب علی دی بنیاد رکھی ہے۔ تے اللہ دے نبی اس قبا مسجد تو چل دیاں مدینے آئے نے تے مدینے میرے نبی نے بنیاد مسجد نبوی دی رکھی ہے۔ اللہ اکبر، مسجداں دی بڑی اہمیت ہے، مسجداں دی بڑی فضیلت ہے۔ انہاں نو آباد کریا کرو، انہاں دے وچ تڑے نہ بنایا کرو، انہاں دے اندر جناب یعنی تڑے بازی دے کام نہ کریا کرو۔ اللہ اکبر، اللہ بلکہ لوگاں نو بلاؤ اللہ دے گھر دی طرف، لوگاں نو جناب علی نال لے کے آؤ مسجداں دی طرف، انہاں مسجداں دے نال دل لاؤ۔ میرے نبی نے فرمایا کل قیامت نو
اللہ تعالی اپنے عرش عظیم دا جنہ لوگاں نو سایہ دے گا نا انہاں دے اندر ایک بندہ ہے ورجل قلبه معلق بالمسجد ورجل قلبه معلق بالمسجد انہاں دے اندر ایک بندہ اوے جدا دل اللہ دے گھر دے نال لگا ہے جدا دل مسجد دے نال لگا ہے نماز بر وقت آ جاندا ہے مسجد دے ککھ چک کے جیباں وچ پا کے لے جاندا ہے تاکہ اللہ دے گھر دی صفائی رہے اللہ اکبر اللہ مسجد دا خیال رکھدا میرے نبی ایویں نہیں عمر نالی بی بی دی جناب علی او فوت ہو گئی جڑی مسجد نبوی دا جھاڑو پوچھا کردی سی میرے نبی علیہ السلام نو خبر نہ ہو سکی تے آقا فرماندے نے صحابہ او بی بی نہیں نظر آ رہی اللہ دے نبی جی تے فوت ہو گئی ہے اللہ دے نبی جی اساں کیوں دفنایا فرمایا تساں مینوں کیوں نہ دسیا اللہ دے نبی جی عام دی بی بی سی اساں جناب علی مناسب نہ سمجھیا اسی انہوں جناب علی دفن کر آئے جنازہ پڑھ کے میرے نبی فرماندے نے دلنی علی قبریہا دلنی علی قبریہا تسی مسجد دی صفائی کرنے والے ہو ایڈا ہی عام سمجھیا میں محمد نو دی قبر تے لے جاؤ نا میں نبی نو دی قبر تے لے جاؤ جڑی مسجد دے اندر مانجا مار دی سی جڑی مسجد نبویت دیاں صفائیاں کرتی سی میرے نبی گئے نے دی قبر تے کھڑے ہو کے میرے نبی نے جنازہ پڑھ کے پوری امت نے پیغام دیتا ہے کہ جڑے مسجداں دے نال پیار کردے نے انہاں دیاں قبراں تے رب دے نبی آپ آ جاندے نے فرمایا رمضان دے لفظ میم ساڈی تربیت کر دیے کہ رمضان دا مہینہ مسجداں نو آباد کرن دا مہینہ رسول اللہ نے فرمایا وبشر المشائین فی الظلام الی مساجدها بالنور التام الی یوم القیامہ فرمایا جڑے اندھیریاں دے اندر مسجداں دی طرف آندے نے نا رات نو چل کے گٹا ٹوپ اندھیریاں دے اندر اللہ فرماندے نے میرے نبی انہاں نو قیامت والے دن نور دیاں خوشخبریاں دے دے قیامت والے دن انہاں نو اللہ تعالی دے نور دیاں اللہ تعالی دی ضیا دیاں خوشخبریاں دے دے جڑے رات نو اندھیریاں دے اندر چل کے مسجداں دے اندر آندے نے تسی فجر پڑھ دیو عشاء پڑھ دیو معمولی اپنے آپ کو نہ سمجھو انشاءاللہ قیامت دے دن اللہ تعالیٰ اپنی رحمت دے نور دے نال ساڈیاں جناب علی ساڈے رستیاں نو روشن فرمائے گا انشاءاللہ اللہ اکبر اللہ کائنات دے لوگوں اے جناب علی مہینہ مسجداں نو آباد کرن دا مہینہ ہے اللہ اکبر اللہ اگے لفظ آ گیا زاد زاد دا مطلب ہے ضیافت ضیافت دا مطلب ہے مہمان نوازی اللہ اکبر اللہ اے جڑا مہینہ ہے نا اے سانو مہمان نوازی دا سبق دیندا ہے کہ لوگوں مہمان نوازیاں کرو اپنے دسترخوان وسیع کر دیو اپنے دسترخوان کشادہ کر دیو لوگاں دیاں افطاریاں کرواؤ لوگاں دیاں سیریاں کرواؤ اللہ اکبر اللہ مہمان نوازیاں کرو دو بھرا لڑے نے دوواں نو شاماں نو بلا لو انہاں دی افطاری کرا دیو نالے انہاں دی سلو کروا دیو جناب علی دو بہناں لڑیاں نے انہاں نو افطاری دی دعوت دے دیو نالے انہاں نو افطاری کرا دیو نالے انہاں دی سلو کرا دیو کیونکہ مہمان نوازی دا مہینہ ہے اے جناب علی خدمتاں کرن دا مہینہ ہے اللہ اکبر اللہ اللہ دی قسمیں آج بھی عرب دے اندر چلے جاؤ عرب دی مہمان نوازی دیاں گواہیاں اللہ دا قرآن بھی دیندا ہے کہ وہ حاجیاں دی بڑی خدمت کردے نے آج بھی چلے جاؤ جڑے رمضان دے اندر بالخصوص عمرے تے گئے نے انہاں نو پتہ ہے کہ کس طرح عرب اپنے خزانیاں دے منہ کھول دے نے رمضان دے اندر بیت اللہ دے وچ افطاریاں سیریاں مسجد نبوی دے اندر مسجد قباء دے اندر وسیع پیمانے تے دسترخوان لیکن کسی بھی افطاری کراؤن والے دا نام تانوں نہیں دسے گا کوئی ویڈیو بنا کے نہیں دسے گا میں کروائیے اللہ دے بندے نے جناب علی بہترین سیریاں
تے افطاریاں جناب علی کروا رہے ہیں، لیکن ساڈے ملک دے اندر اس چیز دا بڑا فقدان ہے۔ اللہ اکبر اللہ، ویر جی مہمان نوازیاں کرو، کھولو، ایک بندے نو کم از کم سحری تے افطاری ضرور کراؤ، ایک بندے نو ضرور کراؤ۔ اللہ اکبر اللہ، پورا جمعہ تہاڈی سمجھ دے اندر آئے نہ آئے، پر ایک گل نو پلے بن لو کہ اج انشاءاللہ ایک بندے نو افطاری نال بٹھا کے ضرور کرانی ہے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگ ادا بڑا اجر ہے، جویں روزے دار نو روزے دا اجر ہے، اوویں اللہ تعالی روزہ کھلواؤن والے نوں اوناں ہی اجر عطا فرمان گے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگ ضیافتاں کرو، ضیافتاں اللہ دے بندیاں نوں کھانے کھلاؤ۔ اسلام دی بہترین چیز ہے تطعم الطعام علی من نفت ومن لم تعرف، فرمایا لوگاں نوں کھانا کھلاونا جانتے جی یا نہیں جانتے، انہاں نوں کھانا کھلانا اسلام دی بہترین تعلیم ہے، اسلام دا بہترین حکم ہے۔ اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبوی کے اندر تشریف فرما رہے، ایک صحابی آ گیا کہندا سونیا میں تہاڈا مہمان ہاں، تہاڈا میں مہمان ہاں۔ کہ میرے نبی جو اس وقت وچ 9 گھر نے، 9 گھراں دے مالک نے میرے محمد رسول اللہ، اللہ کے نبی نے 9 گھراں دے اندر پیغام بھیجا کوئی کھان نو ہے، لیکن 9 گھراں دے اندر کوئی کھان نو میسر نہیں۔ سیدنا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ، ساریاں دیاں بڑیاں قربانیاں نے اسلام دے اندر، کھڑے ہو کے فرمایا سونیا اگر تسی اجازت دیو تیس تواڈے مہمان دی میزبانی میں نہ کر دیا، تو میرے نبی مسکرا کے فرمایا ابو طلحہ ایڈی تے چنگی گل ہی کوئی نہیں، تو محمد دی پریشانی ونڈ لئیے۔ سیدنا حضرت ابو طلحہ اپنے گھر دے اندر گئے، بیگم نو کیا اللہ دی بندی رسول اللہ دا مہمان آ گیا ہے تے جنت کماؤن دا سنہری موقع ہے، تم دی مہمان نوازی کرنی ہے۔ تو بیگم نے کیا اللہ دے بندیا ایک بندہ کھا سکدا، تسی کھانا کھا لو یا بچے کھا لین یا مہمان نو کھلا دی، ایک بندے دا کھانا موجود ہے۔ حضرت ابو طلحہ پریشان ہو گئے، تے بیگم کہندی اللہ دے بندے پریشان نہ ہو، تسی مہمان نو لے آؤ، اس کوئی گل نہیں اسی گزارا کر لینے ہاں، اسی جناب علی اودے واسطے طعام دا بندوبست کر لینے ہاں، اسی نبی دا مہمان رجا لیں گے، رب سانو آپ رجا لے گا۔ سیدنا حضرت ابو طلحہ صحابی نو لے کے آئے، قربان جاواں ابو طلحہ نیکیاں اللہ کی قسموں نال لگا دیے سن، بٹھایا دیوا بال دیتا، چراغ چل رہا ہے، اور بیگم کو کیا کھانا رکھ کے دیوا بند کر دیں۔ عرب کا رواج ہے کہ وہ کلے نہیں مہمان نہیں کھلاتے، بلکہ مہمان اور میزبان مل کے کھاتے۔ تو مہمان کہتا تسی بھی نال بیٹھو، ابو طلحہ بیٹھ گیا نے، بیگم آئی ہے پلو ماریا دیوا بند کر کے ٹر گئی ہے، مہمان کھا رہا ہے، ابو طلحہ ویسے منہ ہلا رہے ہیں، ویسے ہی جناب علی اس طرح منہ ہلا رہے ہیں جس طرح بھی نال کھا رہے ہیں۔ مہمان نے کھانا کھا لیا ہے، ابو طلحہ ایک کام کر رہے سن مہمان دے نال تے اللہ آسمان تے قرآن بنا رہا سی، رسول اللہ کے اللہ نے قرآن نازل فرمایا، فرمایا تواڈے صحابہ ایسے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، کہ جڑے اپنی ذات تے کسے نو ترجیح دیندے نے، اللہ نے قرآن بنا کے رسول اللہ تے نازل کیتا۔ اور جب فجر کی نماز ابو طلحہ انصاری پڑھن مسجد نبوی کے اندر آئے تو میرے نبی ابو طلحہ کی طرف دیکھ کے مسکرا پائے۔ سیدنا حضرت ابو طلحہ فرماتے ہیں اللہ کے نبی جی مسکراؤن کی وجہ دس دیو، کیوں مسکرائے گے؟ فرمایا ابو طلحہ جو تم مہمان دی خدمت کیتی ہے، دیوا بند کیتا ہے اور مہمان دے سامنے بیٹھ کے اپنا منہ ہلاندا رہا ہے، زمین تے محمد ہسیا ہے، آسمان تے محمد دا خدا مسکرا گیا۔ تیرا اس کردار میں دیکھ کے ویڈیو دلوں نیکیاں اس طرح دیا ہوندیاں نے، اپنے لیے تو سبھی جی لیتے ہیں، اے زندگی کا مقصد اوروں کے کام آنا، اپنے واسطے تو سارے کئی کوڑی مار لے ہو رہے ہیں۔ زندگی کا مقصد ہے کہ اپنے پیٹ تے پتھر بن کے کسی اور واسطے تو خدمت کرے، پھر تیری قربانی دا پتہ لگے،
پھر تینوں صحابہ دی قدر اور صحابہ دیاں بھوکاں پیاساں دا صحیح طرح ادراک ہوئے، انہاں دا صحیح طرح تینوں علم آ جائے۔ اللہ اکبر، اللہ مہمان نوازی دا مہینہ، مہمان نوازی کرو۔ اللہ اکبر، اللہ اگے لفظ آندا الف، الف دا مطلب امانتداری دا مہینہ، جو اج کل دے مسلماناں دے اندر نہیں، جو اج کل دے جناب علی ساڈے مسلماناں دے اندر ختم ہو گئی ہے۔ اللہ اکبر، اللہ اے رمضان ساڈی تربیت کردا ہے کہ لوگوں امانتدار بندے رنگا تے زمین تے ہے کوئی نہ۔ اللہ دے نبی فرماتے نے لا ایمان لمن لا امانت له ولا عہد لمن لا دین له، فرمایا ولا دین لمن لا عہد له، فرمایا کائنات دے لوگوں اس بندے دا ایمان ہی کوئی نہیں جڑا امانتدار کوئی نہیں، جڑا امانتدار نہیں او دے دل دے اندر کوئی ایمان موجود نہیں۔ اللہ دے نبی دی حدیث ہے، اللہ اکبر، اللہ ویڈیو رمضان دے اندر ردی کھجورا غلط طریقے نہ ویچو، جناب میری باسی تیل دے اندر سموسے بنا بنا کے لوگاں نوں نہ دیو، جناب میری اٹاں دا پور بنا بنا مرچاں دے اندر پا کے لوگاں نوں نہ سیل کرو، دودھ دے اندر کیمیکل پا کے لوگاں دے بچیاں دا بیڑے غرق نہ کرو۔ اللہ اکبر، اللہ کیونکہ رمضان ساڈی تربیت کردا ہے کہ امانتداری دا مہینہ ہے، امانتداری دا مہینہ ہے۔ اللہ اکبر، اللہ امانتداری تو نام لیا کرو۔ اللہ اللہ میرے نبی علیہ السلام دے صحابہ دا لشکر روم دے اندر جہاد کرن گیا ہے، جہاد ہے جناب علی رومیاں نو شکست ہو گئی ہے۔ اللہ اکبر، اللہ تے رومی سارے نٹ گئے نے، تے ایک میرے نبی دا صحابی ہے جدے ہاتھ رومی بادشاہ دے سر دا تاج آ گیا ہے، او دے ہاتھ آ گیا جدے تے بڑے بڑے مہنگے ترین موتی تے جواہرات تے سونے تے چاندی دے نال کام ہویا ہے۔ اللہ اکبر، اللہ میرے نبی دے صحابی نے رکھیا ہے تے جناب علی 2 دنوں تو بعد جناب علی کیونکہ جنگ دا موسم ہے، جنگ دا ماحول ہے تے اپنے آپ چہرے نو لپیٹیا ہے تے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دے قریب آ گیا ہے تے فرماتا ہے سعد اے من رومی بادشاہ دے سر دا تاج ملیا ہے، اے امانت ہے، اے امانت تسی رکھ لو۔ تے سیدنا حضرت سعد نے جو تاج ویکھیا فرماندے نے اللہ دے بندیا یہ تاج اتنا قیمتی ہے، اگر تو لے جاندا شاید کہ تیریاں 5-7 نسلاں بھی کھاندیاں تے جنہ قیمتی ہے ختم نہیں سی ہونا، تے تو لیا کے میں نے دے چھڈیا۔ فرمایا بس یہ امانت سی تے مسلمان دا یہ حق ہے کہ امانت نو امانتدار تک پہنچائے، امانت نو امانت والی جگہ تک پہنچائے۔ تے گمان لیا ہے ساتھ پورا چہرہ لپیٹیا ہے۔ حضرت سعد بن ابی وقاص فرماتے ہیں او اللہ دے بندے چلو ٹھیک ہے مینوں اے دس تیرا نام کیا ہے، تیرا قبیلہ کیا ہے، تیرے قبیلے کا کی نام ہے؟ تو نوجوان نے جواب دیتا سعد یہ امانت سی میرے کو، میں امانت دے کے ٹر چلیا وا، رہی گل تساں میرا نام پوچھا ہے، میرا قبیلہ پوچھا ہے، جدے در تے میں امانت دیتی جانا سعد اللہ دی عزت دی قسم میرا نام بھی جانتا ہے، میرا قبیلہ بھی جانتا ہے، میرا خاندان بھی جانتا ہے۔ یہ بھی گل کر کے نوجوان ٹر گیا۔ اج بھی حدیثاں دے اندر تاریخاں دے اندر اس نوجوان دا امانت نو واپس کرنا موجود ہے، لیکن ان دا نام ان دا قبیلہ موجود نہیں۔ وہ کون سی جڑا امانتاں نو دے کے واپس ٹر گیا؟ ایسے لوگ سن صحابہ کرام۔ اللہ اکبر، اللہ آخری بات میرے نبی علیہ السلام نے اللہ دی قسم منبر تے کھڑا بڑا امانت دا سبق دیتا ہے صحابہ نو اور آج تک دے ہون والے لوگاں نو اور قیامت دی صبح تک پیدا ہون والے انساناں نو۔ اللہ دے نبی نے امانت دے باب پڑھائے نے، امانت دا سبق دیتا ہے۔ مڑونا لوگاں دے اندر ایڈی جتے بھی لوگ پیدا ہوئے نے اللہ دی قسم انہیں اللہ لوگ بھی پیدا ہوئے نے۔ اللہ
اللہ اکبر اللہ سیدنا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے انہاں نو شام دیاں گورنریاں عطا فرمائیاں نے ملک شام دے گورنر نے ایڈا بڑا صوبہ ہے ملک شام کہ ملک شام تو آج 4 ملک بن گئے نے اردن لبنان جناب علی فلسطین 4 ملک جناب علی ملک شام تو بنے نے اس دور کے اندر اتنا بڑا صوبہ سی اللہ اکبر اللہ اس صوبے دا گورنر سیدنا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ سیدنا حضرت عمر ایک دفعہ شام دے دورے واسطے آئے نے کہ حضرت ابو عبیدہ دل ملاقات ہو گئی فرماتے ہیں ابو عبیدہ کتھے رہنا ہے جی امیر المومنین میں دمشق دے اندر رہنا تے دمشق اس دور دا بڑا عظیم علاقہ ہے جنہیں کہہ لو کوئی لاہور دا سب تو امیر لوگاں دا کوئی ٹاؤن ہوئے اللہ اکبر اللہ اس طرح دمشق جن کے اندر مارا بندہ رہندا ہی کوئی نہیں امیر لوگ دمشق دے اندر رہندے نے تے فرمایا امیر المومنین میں دمشق دے اندر رہنا تو سیدنا حضرت عمر نو تجسس پیدا ہو گیا فرماتے نے جڑا دمشق دے اندر رہندا پاک نال اونے بڑے بڑے خزانے جمع کیتے ہون گے بڑا بڑا مسلماناں دا شاید کہ مال اپنے کوئی جمع کیتا ہوئے گا اللہ اکبر اللہ فرماتے نے ابو عبیدہ میں تیرا مکان ویکھنا ہے ابو عبیدہ میں تیرا کاروبار ویکھنا چاہنا وا تے فرمایا امیر المومنین جی کی کرنا جب میں عبیدہ دا مکان ویکھ کے امیر المومنین جی میرا گھر ویکھ کے تساں کی کرنا ہے حضرت عمر میں اصرار بڑھ گیا تجسس بڑھ گیا کہ شاید کہ کچھ نہ کچھ نے جمع کیتا ہے جڑا مینوں اپنا گھر نہیں بخا رہا اللہ اکبر اللہ تے بالآخر حضرت ابو عبیدہ فرماتے ہیں جی آؤ نا امیر المومنین چلیے پھر ساڈا گھر ویکھ لو اللہ اکبر اللہ چلدیاں دمشق دے بازار چلے گئے نے بڑیاں بلند عمارتاں آ گئیاں نے بڑے قلعے آ گئے نے اونچے چوارے آ گئے نے حضرت عمر سوچدے نے اے ابو عبیدہ دا مکان ہوئے گا اے ابو عبیدہ دا گھر ہوئے گا اے ابو عبیدہ دا مکان ہوئے گا چلدیاں سارا بازار مڑ گیا ہے سارے بلڈنگاں پیچھے رہ گئی ہیں تے ایک نہ کونے تے ایک کٹھاں دی کرلی جی آ گئی ہے ایک چھپر جی آ گیا ایک تارا جی آ گیا تے ابو عبیدہ اس جناب علی کرلی دے وچ داخل ہو گئے نے اس ٹارے دے اندر وڑ گئے نے تے سیدنا حضرت عمر بھی آ گئے نے تے اللہ کے نبی دا صحابی فرماندا ہے اے امیر المومنین جی اے میرا مکان ہے اے میرا جناب علی مکان ہے حضرت عمر نے نگاہ دوڑائی تے پورے اس کمرے کے اندر سوائے مسلے تو نظر کچھ نہیں آیا تے فرماتے ہیں اللہ کے نبی دے عظیم صحابی عمر اے پورے شام دے وچوں اگر ابو عبیدہ نے کچھ لے آئے تے اے کو مسلح ہی لے آئے امیر المومنین جی میں صبح تے نماز پڑھ لینا وا رات نو بستر بنا لینا وا اللہ اکبر اللہ تے چھت دے اندر ابو عبیدہ نے ہاتھ ماریا ایک لکڑی دا پیالہ ملیا تے فرمایا امیر المومنین جی اے پیالہ ہے ایدے وچ کھانا وا اینو توڑ کے دے اندر میں پانی پی لینا وا تے سیدنا حضرت عمر نے جدوں سنیا میرے عمر دیاں چیخاں نکل گئیاں حضرت عمر جناب علی اکھاں انہاں دیاں جناب علی ڈر گئیاں فرماتے نے ابو عبیدہ کیویں گزارا یار کردا پیا ہے کیویں رہ رہا ہے جناب علی انیاں کو سہولتاں دے اندر اللہ اکبر اللہ تے سیدنا حضرت عمر اوتھے کھڑے کے فرمایا اے ابو عبیدہ سچ میرے نبی نے فرمایا سی صحیح میرے نبی نے کہا سی کہ اے لوگو اے میرے صحابہ دی جماعت اگر میری امت دے اندروں کسے نے امین ویکھنا ہے میری امت دا کسے نے امانت دار ویکھنا ہے تو عبیدہ بن جراح دیکھ لو میری امت دا کسی نے امین ویکھنا ہے تے عبیدہ بن جراح دیکھ لو سچ میرے نبی کہہ گئے سن اے اس وقت دے گورنر دیاں سہولتاں سن ساڈا ناظم مان نہیں ہے ساڈا ایک عام جڑا بندہ عہدیدار اودے کول ایڈیاں سہولتاں نے کہ بندہ تصور نہیں کر سکتا اے لوگ سن امانت دار اور آخر تے لفظ نون
دا مطلب ہے نیکی کرنا. نیکیاں کرو رمضان دے مہینے دے اندر تڑا تر نیکیاں کرو, غریباں تے بیواں نال یتیماں نال مساکین دے نال, اور سب تو بڑھ کے نیکی دے جڑے حقدار نے او ماں باپ نے, اس تو بعد تہاڈے بھرا نے, اس تو بعد تہاڈیاں بہناں نے, پھر حاضر قیاس, پھر جویں جویں لوگ آندے نے او نیکی دے مستحق نے. اس واسطے یہ رمضان ساڈی 5 طرح دی تربیت کردا ہے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر اے دے فوائد تو مستفید ہون دی توفیق